الله الرحمن الرحیم شاپرین میسوس ٹوٹل پکسل شیپ دہا ڈیٹا بیس بنے مکمل چار کڑی ہوا دہا مکمل ڈیٹا بیس میں آر کنٹرول ایکڑا دا میں ڈیلیٹ کڑا یہ دہن آباد میسوس نن چار کی چاہ میسوس سرا کیما فرمولا دو کون ایف فرمولا دو کون ایف فرمولا دا دیرا اہم فرمولا دو یہ میسوس فرمولا کڑی ہوا چے کون دو بل ایف فیشی ویر سرا یس پا کون بنے میسوس یو کنڈیشن یو شرط لگا وی آپ دالی اول بندے چھے فار اگزامپل میسوس پریکٹیکلی چار پا کی دادی تو سرا پا جاب شے پا یا سکول سٹاف تا در سرا یا پا کم نئی شے یا دہن آباد پا کم نئی شے تو سرا ترائی دی در سرا دولتا پا جاب شے جاب یہ دا در سرا کا سون دی در سرا دا ڈی آر ڈرائیور دا دا ای این جی انجینئر دا در سرا دا ایل ای بی لیبر دا در سرا دا تو سرا کمپیوٹر اپریٹر دا یا دہن آباد دا شے دا ڈرائیور دا دا ڈرائیور دا دا لیبر دا بل دا انجینئر دا ایسے تو سرا ڈیر کا سون دی دو بیس تیس کا سون انجینئر دی در سرا دا سے بیس تیس کا سون لیبر دی در سرا نیرک مختلف قسمہ دی در سرا تو تا کاس ویل دے کم نئی والا کاس چی دا کیم سیکتا در بوندے ای دے در دول چی دا سے ہوگا چی دا کیم تو سرا کا سون دی پا دار تا کاؤنٹ کا چی سیمرا ڈرائیورونی مشتو سرا چار کو اے دہن آباد یا سیمرا انجینئر میں سرا چار کو سیمرا کمپیوٹر آپریٹر دیر سرا دا سیمرا چار کو سرا آہا ٹوٹل وے ویتا دا سپیشہ گردے چھے داہا ڈرائی ور دا دا یوش ور سرا داہا ڈرائی ور دا دا دواش ولا دا دریش ولا ٹوٹل وے اور اس کو تیرش وگا نا ایکسیل وے صفحہ داش وا ساو کا طریقہ چھے میسو سے سپ کاؤن بندے ایف لگاوی یو شرط پا لگاوی ڈائریک پہ دولتا ادارے چسٹے ماں دولتا ادارے از اکول ٹو بے پریس کے سی او یو این ٹی کاؤنٹ داہ بے پریس کے اے دہن آباد آئی ایف ایف دا بے پشے پوٹ کے ایسے تو سارا دولتا روشی دا بے خالی دا سے ہوکے چھے دے کی بورڈ نا کا ٹیپ بٹن پریس کا وے یا کا شیفٹ آن ور سارا پریس نشا کا چوٹی بریکٹ شری کا وے میش تو دے کی بورڈ نا ٹیپ بٹن پریس کڑا اے دہن آباد مکمل چھے سیمرا تو سارا جاب یوی سیمرا کا سون وی در سارا آبے ٹوٹل سیلیکٹ کے چھے دا جاب بولا اے جاب سیل چھے سیمرا وی بیا بے سو ہوکے کاما ہو لگا وے چھے کاما ہو لگا وے بیا شیفٹ آن ڈبل کوٹیڈ بے شری کے چھے شریعے کیسے کی غوشتی دی در نا ڈرائیور یا غوشتا دا انجینئر یا غوشتا دا لیبر یا غوشتا دا کمپیوٹر آپریٹر یا غوشتا سے کی غوشتا دا بے تب شے پوٹ کے دائی سے غوڑی ڈی آر ڈرائیور غوڑی ڈی آر پشے پوٹ کا بیا شیفٹ ڈبل کوٹیڈ بان کا پشے اس کا دہن آباد شیفٹ چھوٹی بریکٹ پشے بان کا انٹر یہ کا جس ٹائم یا انٹر کے تو سارا سے کا سون دی دا درائی کا سون شو تو ڈائریکٹ ریزلٹ شو کے چھے میسو سارا ڈرائی ورون سیمرا چار کو درائی کا سون دیر سارا اے دہن آباد دولتا بے ورطا ہولی کہ دا میسو سارا ڈرائی ورون شو بل کاسا غوڑی دلگور سے غوڑی دائی انجینئر غوڑی چھے انجینئر سے کا سون دیا ہرتا وہ گانا گانا اے دہن آباد بیا کیز روشا بیا ایزی کول ٹو دا ہے فرمولا دو در سارا سی او یو این ٹی کاؤن آئی ایف ای فو ٹیب چھے ٹیب بٹن پریس کے مکمل بے بیا سے لیکٹ کے دہا اے دہن آباد بیا کاما بے اولا گاوے بیا بے ڈبل کوٹیڈ شری کے دوست گور دائی انجینئر غوڑی دائی پشے پوٹ کے بیا ڈبل کوٹیڈ بند اے دہن آباد چھوٹی بریکٹ پہ پشے بان کے انٹر بے کے انجینئر ہے تو سر سے کسون دی دعا کا سون چھول دا سے پدا ہے لیول بنے نیرا کا اپریٹر غوڑی یا لیبرون غوڑی یا ٹوٹل پدا ہے لیول بنے تو سے چینج کی دا یو آ چار بلا چار دا سے دو در سارا چی یا پا سکول شے سٹاف تا در سارا سکول سٹاف والا زنا دے انگلیش ٹیچر ہون دی زنا دے اردو ہول دی زنا دے میت سول دی آ ٹوٹل دا ہے خبرہ دو در سرگنا دا ٹوٹل ڈیلیٹ کا در سارا دا فرمولے ختم کا دا ہر شای ڈیلیٹ کا اے دہن آباد آئی ویائی چی میسو سارا سٹاف تا دا دے انگلیش ٹیچر در سارا دا ہا دے اردو ٹیچر در سارا دا ہا دے میس تر سارا دا دے اسلامیات تر سارا اس تو دا ہا میسو سارا انگلیش شو دا ہا دے میس شو دا ہا دے میس شو اس پدا شای دا کیم دا یہ چی احک ٹیچرون رو غوڑا چی سیمرا دے میس سولا دی چھے سیمرا کا سون دے میسو دا دے میس ٹیچر ہون دیر سارا بیا دولتا کلیک ہوگا گنا is equal to a c o u n t count دا پشے پوٹ کا i f if پشے پوٹ کا دہن آباد t i f tab بیا مکمل سلیکشن یہ وخلا اے دہن آباد کاما ہو لگا ڈبل کوٹیڈ شروع سے گوڑی دائی دے میس ٹیچر گوڑی ایم پشے پوٹ کا بیا ڈبل کوٹیڈ بند اے دہن آباد بیا چوٹی بریکٹ بند انٹر دا ہے لیول مدہ ہے طریقہ دو ترا نیرا مختلف قسمہ تو اس کاؤنٹنگ پکڑائی شئی دہن آباد بلا چاری دا حدور سرا دا میں ڈیلیٹ کرو چی تا یو ریجسٹر سٹ کاوے ریجسٹر پا لیول بونے تا ایپسین دا سی تو تا یو ڈیٹا بیز یہ دیر بھی چی اہے کا سونے بے تا ایپسینٹے آگانے وہ چی کی میں پریزنسی آبے آگانے آپ دا ہا لیول بوندے چی دولتا کا سون دی در سرا دائی نیم دا در سرا
دا تو سره اترای شو جاب یې نرسې سوب کې توپ وی در سره ټوټل دای دی آی ڈی کارډ یې روغلو ایتې نه بعد مخ شه پسا دولتا یې ډیټ شو ډیټ مینز چې کیم مشتو سره لکه 1/1/2001 از دا مشتو سره یو ریزلٹ برابر دی میاشت ولا یو ریجستر برابر وی یا پتہ دی بندے ودارې سیدا په دغه کونج بندے ودارې سیدا د تاریخ داسې ورایس تو سیدا تاریخ نرخ خپل بدلې شي داسې مشو پر هله ول بندے یوړو ایس اورې دی ول می سیټ کړو ایس تو سه وک سه یو ای 5 تاریخ پر می سیټ کړو او دا در سره نوٹ کړئ چې کمپیوټر ترې وشای والا میاش وشای په میون شه تاریخ وشای دا در سره نوٹ کړئ ای ده نه بعد تا د میاشت ریجستر به سیټ کاوی دا همیشه سی اورې دی ول سیټ کړو 5 اورې دی ول می سیټ کړو ای ده نه بعد دا ریجستر می سیټ کړو پداشه می دولتا ټوټل پریزنس ای ولي کله چې کی مشو سره دای پریزنس وی پریزنٹ ویر سره دا می پیو لگا دا دے مشو سره ٹوٹل ایبسنس ہے ایشوے دا می اے ور سره ولی کلا بیا اسکیپ شا دا می اے ولی کلا اے دے ہے نا بعد دا مشو سے فارمولا پی اپلائی کوي پداشه کیما فارمولا دا دی وکیز ور تا ولی کے دا دے شپ اپلائی کوي دا هم مشو سره نوم رغلو دا تاریخ په توس پوس پولی کی اے دے نا سو کا کنٹرول ایکس یہ کا کنٹرول ایکس کمانڈ ہمیں ویلا ہوگا نا دولتا کنٹرول وی کا دا تاریخ پوس پولا کا بیا اسکیپ شا دا نوم رغلو پداشه په 1 تاریخ باندې دای پریزنٹ تا په 2 تاریخ باندې پریزنٹ تا دولتا ایبسنٹ تا دولتا ایبسنٹ تا دا دې مشتو فرست داس کی دا دې مشتو ترا دای ایبسنٹ شو په 1 تاریخ باندې په 2 تاریخ باندې پریزنٹ تا بیا په 3 تاریخ باندې پریزنٹ تا دولتا ایبسنٹ تا بل دا دې یا پریزنٹ تا اس ا دې نه بعد دې مشتو ټوټل یو رجسٹر برابر اوی چې دولتا کې ا د پ چې کیم پ کیما اور دای پریزنٹ یا هاګانې شي او پ کیما اور دای ایبسنٹ وی اها دولتر تا کاؤنٹ کا وی ا مشتو سکیما فارمولا اپلای کړه ہے کاؤنٹ فارمولا دور سرا از ایکول ٹو پریس کا سی او یو این ٹی کاؤنٹ آئی ایف ای فو ٹیب مکمل سلیکشن یو خلا دے زوی نہ انسا اے دے زئی پیرے بیا کاما ولا گاوا چے کاما ولا گاوے اے دے نہ با دولتا ویر کا ڈرائیور کا وی دا مشتو ستا کاؤنٹ کا پی پریزنس ہے یا بیا ڈبل کوٹیڈ بے شریکے دا پی بے بان کے بدا ڈبل کوٹیڈ شے بیا ڈبل کوٹیڈ بند بیا چھوٹی بریکٹ بند اے دے نہ بعد وے انٹر کے چے سٹیم یا انٹر کے پدا دے بند وے کلیکو کے دا ہے کی ذرا سے ڈریک کے دا نیرا کا سون خودی در سرا کنا اس پدا شے بیا چی دا کیم اے دا سے پریزنس ہے شوے مشتو سرا درائی پریزنس ہے شوے اس پدا دے شے مشتو سرا دائی پریزنٹ تا ایپ سے اڑنا دا تو سپی پشے پوٹ کے دا دے ایک سے یا بہار کلیکو کا سلویر شوے کنا اس مشتو چی کیم ایپسنس ہے دیا ہایا کسی بیا ایز اکول ٹو پریس کا بیا سی او یو این ٹی کاؤنٹ آئی ایف ای فون ٹیب اے دے ہیں نباد بیا مکمل دے زوی نار وخلا اے دے ہیں زی پیرے بیا کاما او لگاوا ڈبل کوٹیڈ شریکا در تا اوگانا چی دا کیما اورت بندی دائی ایبسنٹ وی بیا ایپ شے پوٹ کا بیا ڈبل کوٹیڈ بند بیا چوٹی بریکٹ بند انٹر سیب سینٹ رہی دی یو ا اس دا فارمولا کی ذرا سے ڈرے کا دا یو تو رجسٹر برابر کڑو میسو سو پین زیور دے برابر تے بے میاشت ولا برابر کے اے دے نہ بعد رو شاید دے زویتا پدا شے چھ دا کی میں تو سرا دا کاستا دا نومینا بے شی دا سرا فار ایگزامپل سرا دا حسد دا اسد اے دے نہ بعد دا میر شور سرا دا ٹوٹلی تو سرا نومینا دل دا ائی ڈی کارڈ پٹ کا واپس اے پدا شے دای ایبسنٹ تا دولتا میر ترائی دا دہا پریزنٹ تا اے دے ہنا بعد دہا مشتو سارا ترائی دا دا دی پریزنٹ تا و دا زی ایبسنٹ تا تو سی یہ کسی یا چی دا زرائی مشتو سارا کون کے جی دا سی تو سی کسی دا ہی لیول بندے دا مشتو سکیما فرمولا اکڑا کون این فرمولا دا دیر اہم فرمولا وا ٹوٹل بے پدہا بندہ تو سیو ریجسٹر بارو بارو وائی شئی پہ یو ایک اپنے شئی دا ریجسٹر بے مشتو دا سی کی خیرہ چی ہے مشتو سو دا فرمولا یوز کڑا اے دے ہیں نباد چی دا کیم دا ریجسٹر میں سیٹ کڑو بل بے مشتو سی ریجسٹر سیٹ کا وی دے میاشتے والا آب دا سی ڈیٹا بیس سارا لنک کا وی چی فار ایکزامپل تو تا یو ایک اپنے دا سی ڈیٹا بیس دیر وی چی آہا ٹوٹل بے تا دا سی ایبسنٹے وی آگانے او پریزنٹے وی آگانے آب تا لنک کا وی دے تن خیسا رہے چی دولتا سیمرا پریزنس ای وی ایپ مطابق وی دے تا تن خالا گی او سیمرا ایبسنس ای ایپ مطابق وی دے تا تنہا لاگی کٹ کے چیزیں اے دے ہیں بعد آمی سوس ٹوٹل سیٹ اپ انشاءاللہ سبو پکی نن میں توس ٹوٹل پدا بوندے پریکٹس ہو کے اے دے ہیں بعد بیا پدا شے سما سلاوی تو بیا شو کے بیا آمی سوس لیکچر پو ویر کی صحیح شولا اے دے ہیں بعد سو انشاءاللہ مقصد دا فرمولا بیا فارورڈ کروی